بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی بولی بولی جاندی ہے یا سمجھی جاندی ہے، اسی انہاں تمام بھیناں بھراواں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، اج ولاگ بناؤنا سی، سویرے کوئی چھوٹا موٹا کم سی گھر دا کیتا تے میں کہیا جاواں شیو شوو کرا آواں تے فیر آ کے ولاگ بناؤنا۔ جیہڑے شہراں دے لوک ہوندے نیں نا، اوہ تاں گئے حمام تے، شیو کرائی، وال کٹائے، پیسے دتے تے واپس آ گئے۔ اسی جیہڑے پنڈاں والے ہوندے نا، ساڈے سیپی دے نائی ہوندے نیں۔ سیپی توں مراد کہ اسی انہاں نوں سال بعد دانے دیئی دے نیں تے انہاں نے ساڈیاں شیپاں وی کرنیاں ہوندیاں نیں، وال وی کٹنے ہوندے نیں۔ ہن ایہہ کلچر وی آہستہ آہستہ ختم ہوندا جا رہیا، پنڈاں وچ وی حمام بننے شروع ہو گئے نیں، لیکن حالے فیر وی کتے نہ کتے ایہہ سسٹم چل رہیا ہے۔ اوہ سال دے من دانے تے فیر دوسری فصل مکی آ گئی، مکی دے دینی، پٹھے وی وڈھ لیاؤندے نیں نائی، تے اس طرح سسٹم چلدا ہے۔ تے اج میں شیو کراؤن واسطے گیا چاچے شریف کولے، تے اگے پنج ست بندے بیٹھے سی۔ میں کہیا، "چاچا جی، شیو کر دیو۔" اوہنے کہیا، "لین چ لگ جا، آہ نمبر جیہڑے بیٹھے نیں، ایہناں توں بعد تیرا نمبر ہے۔" میں کہیا، "ٹھیک ہو گیا۔" اوہنے کہیا، "اونی دیر آپدی داڑھی نرم نرم کر۔" پانی پیا ہوندا اک ڈبے دے وچ، اوتھوں ہر بندے نے ہتھ بھے کے آپدی داڑھی تے اس طرح پھیرنا ہوندا ہے، داڑھی نرم ہو جاندی ہے۔ اوہ جیویں فیر واری آؤندی ہے نا، تے دھار والا استرا ہوندا ہے۔ پنڈاں دے جیہڑے نائیاں دے سند ہوندے نیں نا، انہاں دے بارے وی میں تہانوں دس دیواں۔ اوزار جیہڑے ہوندے نیں، قینچی ہوندی ہے، کنگھا ہوندا ہے، نیرنا ہوندا ہے۔ اج کل تاں نیل کٹر آ گئے نا، لوک نیل کٹر نال آپدے نونہہ اتار لیندے، ناخن اتار لیندے نیں۔ پہلے نائی اتاردے ہوندے سن نیرنے نال، ایں رکھ کے نا تے ایں کر کے اوہنوں اتاردے سن تے اوہ نونہہ اتر جاندے ہوندے سن۔ فیر موچنا ہوندا ہے، کئی بندے اوتھے نکا شیشہ لے کے بیٹھے ہوندے نیں نائیاں کول، ایں وال پٹن ڈئے، نک چوں کڈھن ڈئے ہوندے نیں، کوئی آپدے چٹے وال کڈھن ڈیا ہوندا ہے۔ ایویں سسٹم چلدا ہے۔ اوہ پنج چھ بندے بیٹھے سن، اوہنے کہیا، "بچیا، توں وی بہہ جا، آپدی داڑھی شاڑھی نرم کر لا۔" کدی کدی میں شوق نال جا کے اوتھوں داڑھی مناؤندا ہوناں، بڑا مزہ آؤندا ہے اوہ دھار والے استرے نال۔ جے کسے نے منائی ہووے نا، تے اوہنوں پتہ ہوئے گا کہ بھئی اوہ دھار والے استرے نال بڑا مزہ آؤندا داڑھی مناؤن دا۔ تے میں بہہ گیا۔ اوتھے اک بابا بیٹھا سی، اوہ وی داڑھی مناؤن آیا سی۔ اوہنے ٹھنڈا ساہ وی بھریا۔ اوہنے کہیا، دیس ہوندے سی نا، تے 10-10 کلو دے امب ہونے، توڑ کے لے آنا، پیل پاؤنی، پک جانا، آپ وی کھانا، آنڈھیاں گوانڈھیاں نوں وی کھواؤنا، فیر وی نہ مکنا۔ اوہ بندے ہس پئے سارے۔ انہاں نے کہیا، "بابا، 10-10 کلو دے امب، توں بھلدا ہوئے گا، متیرا ہوئے گا، ہندوانا، تربوز۔" اوہنے کہیا، "نہیں یار، کل دیاں گلاں نیں، جدوں اودھروں دیس چوں آئے آں تے اودوں دی گل میں کرن ڈیا، 10-10 کلو دے امب ہوندے سن۔" اوہ نائی سندا رہیا، سندا رہیا۔ نائی نے کہیا، "یار، اوہ فلانے گھر دیاں گنڈھاں لے کے میں پچھلے سال کراچی گیا ساں۔ جدوں واپس آیا نا تے روہڑی توں گڈی چلی ہے تے تھوڑی دیر بعد گڈی رک گئی تے بندیاں نے کہیا، بندہ تھلے آ گیا، بندہ تھلے آ گیا۔ میں وی اتر کے گیا، میں ویکھیا تے اوہدا دھڑ علیحدہ ہویا پیا سی، لتاں علیحدہ ہوئیاں پئیاں سی۔ تے اوہ میں آسا پاسا ویکھیا نا تے بھیڈاں پھردیاں سی۔ میں آپدی گچھی دا وساہ کدی نہیں کھادا۔" ایہہ نائی کہہ رہیا ہے۔ "میں جدھر وی گیا نا، گچھی جیہدے وچ اوزار ہوندے نیں، استرا، قینچی، کنگھا، اوہنوں گچھی کہیا جاندا۔ کجھ لوک رچھانی وی کہندے نیں۔" اوہنے کہیا، "میں آپدی گچھی دا وساہ کدی نہیں کھادا، میں جدھر وی جاواں نا، گچھی نال ہی لے کے جانا۔ میں آسا پاسا ویکھیا تے بھیڈاں پھردیاں سی۔ میں بندیاں نوں کہیا، بندہ بچ سکدا ہے۔" اوہ ساریاں نے کن چکے۔ انہاں نے کہیا، "یار، بندہ ادھو ادھ چوں کٹیا پیا، لتاں وکھرے پئیاں نیں، اتلا حصہ وکھرے پیا ہے، توں آہنا بندہ بچ سکدا ہے؟" اوہنے کہیا، "یار، آہ بھیڈ پھڑو۔" آکھے اوہ بندیاں نے بھیڈ پھڑی، میں ذبح کیتی، ذبح کر کے اوہدا دھڑ لاہیا، پچھلا حصہ لاہیا، لاہ کے بندے نال جوڑ کے اتوں صافے بنھ تے منجی تے پوایا۔ میں کہیا لے جاؤ، اللہ خیر کرے گا۔ گڈی چل پئی، میں گڈی چ بیٹھا گھرے آ گیا۔ ایتکی اکھے میں اوہدے چھوٹے بھرا دیاں گنڈھاں لے کے کراچی گیا۔ جدوں گڈی مڑ کے آئی نا روہڑی واپس، میں اوتھے اتر گیا، پچھدا دسدا اوتھے پہنچیا اوہناں دے گھرے۔ جدوں اکھے میں گیا نا، تے بندہ جیندا وی اے تے دو سیر دھاراں وی دیندا اے۔ بندہ جیندا وی اے تے دو سیر دھاراں وی دیندا۔ اوہ بابا کہندا، یار کوئی خدا دا خوف کھا۔ اوہنے کہیا، بابا جے 10 کلو دا امب ہو سکدا اے نا، تے بندہ دو سیر دھاراں وی دے سکدا اے۔ گل کلچر دی سی، وچ شغل دی آ گئی۔ باقی تسی ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے، شیئر کریا جے۔ جے کوئی مشورہ یا کوئی گل بات ہووے تاں کمنٹس باکس دے وچ لازمی دسیا جے، تاکہ اسی تہاڈی اس گل تے عمل کریے۔ تے اپنا خیال رکھیا جے تے اپنے بچیاں دا وی خیال رکھیا جے۔ تے رب راکھا۔